کیا بات ہے خدا دی کر کے آنا نبی تو او نے جنہ عرش تے چند توڑیا یہ مولا علی شیر خدا دی نماز قضا ہون لگی میرے نبی پاک نے انگلی دے اشارے نہ سورج بلایا کہ اوتھے کھلوتا ہے نہیں پہ کھلوتا محدثین کرام فرماؤندن جدو مولا علی دی نماز دے واسطے سورج واپس آیا سی نا کہ حضرت علی پاک نماز پڑھ لئی سی لیکن سورج اوتھے کھلوتا ہے پچھلے بھی بول بو آئے بھی پیچھے تو مڑ بھی چو بیٹھے ہو لنگر پیچھے ہونا تو انہوں پہلے لبے گا بولو سبحان اللہ حضور پاک نے اشارہ کیتا سورج اٹھتے آ گیا نماز مولا علی پڑھ لئی سورج کھلوتا ہے غروب نہیں ہوندہ محدثین کرام فرماندن اگر نبی دوبارہ اشارہ نہ کر دے قیامت پہ آ جانے سی لیکن سورج ہوتی کھلا رہنا سی کیونکہ جس انگلی نے بلایا سی اس انگلی نے واپس بھیجنا سی بول دے سی سبحان اللہ کہ چند دی گل کیتی ہے اگر آنکھیں دا کیونکہ چند تا حرکت کرتا رہندا ہے چڑھدا ہے لیندا ہے چڑھدا ہے لیندا ہے ایک اور گل سناواں سبحان اللہ اے نہیں سنانے تو میں ہاتھ چک کے بول سبحان اللہ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ شان مصطفیٰ مقام مصطفیٰ شیر تو شروع کرنے اے ان بولنے آلو بولا جان دائے جیڑا نبی نو مندہ ہے آخری نبی مندہ ہے مل کے پڑھے ہو اے ان بولنے آلو بولا جان دائے اے پتھرا تھی کلمے بڑا جان دائے پتھرا تھی کلمے بڑا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم آدھے یار نے نبی پاک صلی اللہ علیہ وسلم آدھے پچھے نماز پڑھ دے لیں فجر دی نماز ظہر دی نماز عصر دی مغرب دی عشاء دی دعا کرو رب سانو بھی پڑھن دی توفیق دے چھوڑے میرے نبی پاک دے پچھے ایک نبی دا یار نماز پڑھ دا وی نبی پاک نماز پڑھان دے نے جس لئے نبی پاک نماز پڑھان دے نے دعا فرماؤ دے نبی دا یار دعا کر دے جلدی جلدی چلا جان دے ٹکدا نہیں نبی پاک دیا گلہ سماعت نہیں کردہ توجہ کرے آجے یہ گل سنا کے گل مکا دیں گے لیکن تو سا مکنا نہیں گل بڑی لطف والی ہے لطف نال سنی نبی دے پچھے نماز پڑھ دے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دعا فرماؤ دے نے دعا کر دے جلدی جلدی چلا جان دے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یارہ نے عرض کی تھی یا رسول اللہ توڑا یار ابو دو جانا جیڑا توڑے پیچھے نماز پڑھ دے نماز پڑھ کے جلدی جلدی چلا جاتا ہے توڑیاں گلہ دے انتظار نہیں کردہ توڑے فرمان دے انتظار نہیں کردہ توڑے لپا وچو نکلنا نہیں گلہ دے انتظار نہیں کردہ یا رسول اللہ ان دے کل پوچھا جانا چاہیے توجہ میرے بلے یا رسول اللہ ان دے کل پوچھا جانا چاہیے کیوں جلدی جلدی چلا جانا ہے توڑیاں گلہ دے انتظار کیوں نہیں کردہ باقی صحابہ کرام بے جاندے نے توڑیاں گلہ دے انتظار کر دے لیکن دعا کر دیتے جلدی جلدی چلا جانا ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائے جدو صبح آوے آپا پوچھ لواں گے میرا یار ابو تو جانا کیوں جانا ہے اگلے دن نبی دا یار آیا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس نے نماز پڑھ لئی حضور دعا فرمائی نبی دا یار ابو تو جانا جان لگے میرے نبی فرمایا اے ابو تو جانا کدھر پیا جانا ہے اے ابو تو جانا کدھر پیا جانا ہے ابو تو جانا رو گئے توجہ ابو تو جانا رو گئے ہاتھ جوڑ لے عرض کی تھی یا رسول اللہ اے نبیان دے سردارا اے امت غمخارا میں نے ایک پریشانی ہے میرے نبی پاک نے فرمایا اے ابو تو جانا کیڑی پریشانی ہے میں تے پریشانیاں دور کرنے آیا تو جانا دس کیڑی پریشانی ہے میں تے پریشانیاں دور کرنے آیا ہوں میرے نبی پاک صلی اللہ علیہ
اس ویلے پوچھیا ہے ابو دجالہ دی لباں وچوں گل نکلی یا رسول اللہ میرے گھر دے نال ایک یہودی دا گھر اس گھر دے میرے کھجور لگی ہیں جنیاں شاخاں میرے گھر والے لٹکیاں نے یا رسول اللہ انڈیاں شاخاں میرے گھر والے لٹکیاں نے تو یا رسول اللہ میں جلدی تا جانا رات نو کھجوراں گردیاں ہیں رات نو کھجوراں گردیاں ہیں میں جلدی تا جانا کھجوراں کٹھیاں کر کے میں اپنے ہمسائے یہودی دے گھر دینیاں ہوندیاں یا رسول اللہ میں کہ میں تھے کدے لمبیاں دعاواں نہ کردا رہ جاواں تے میرے بیٹے کدے یہودی دیاں کھجوراں کھا کے حرام نہ کھاندے رہ جاؤں یا رسول اللہ میں تا جلدی جانا وہ کھجوراں کٹھیاں کر کے یہودی دے گھر دینیاں ہوندیاں نے او نبی دے یار سلی جڑے یہودیاں دیاں کھجوراں خود اپنے ہتھاں نال کٹھیاں کر کے گھر دے کے اوندے سن لیکن جیسے نبی دا کلمہ پڑھن والے نبی دے نال محبت کرنے والے جتھے کوئی شے لب جاوے اسا نہیں ویکھنا کندی ہے اسا نہیں ویکھنا چوری دیے اسا نہیں ویکھنا حلال دیے اسا نہیں ویکھنا حرام دیے صدقے جاواں نبی دے یاراں تو جدوں قدم چاندے سن ویندے سن ایتھے نبی دی شریعت کی فرماؤندی ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم آدھے یارہ ذکر دے یا رسول اللہ میرے گھر دے نال ایک یہودی دا گھر ان دیا کھجوراں میرے گھر والے گردیاں نے میں جلدی تاں جانا وہ کھجوراں کٹھیاں کر کے میں ان دے گھر دینیاں ہوندیاں نے توجہ میرے والے یا رسول اللہ اے پریشانی ہے نہیں تے تواڈے سامنے بہن دا لطف بڑا ہی ہوندا ہے کیونکہ سونیا وہ کیسا سما ہوگا کیسا سما ہوگا وہ کیسی گھڑی ہوگی وہ کیسا سما ہوگا وہ کیسی گھڑی ہوگی جب پہلے نظر کے چہرے پہ پڑی ہو یا رسول اللہ تواڈے سامنے بینا لطف بڑا ہوندا لیکن مجبوری ہے میرے نبی فرمایا ہے او میں تے پریشانیاں دور کرنے والا ہوں اگر ایک کھجور یہودی کو لے کے میں تینوں دے دیواں تیرا کی خیال ہے جڑے چلو کھڑے بیٹھے ہو بول کو سبحان اللہ اگر ایک کھجور میں لے کے تینوں دے دیواں تیرا کی خیال ہے قدمہ دے اندر ڈے پیا کیا سونے لجپالا اگر کھجور مل جاوے میریاں ساریاں پریشانیاں دور ہو جانے میں تواڈی زیارت کردا رہواں گا جس لئے سونے تساں کہو گے میں اس ویلے جایا کراں گا میری پریشانی دور ہو جاوے گی میرے نبی پاک نے فرمایا توجہ میرے نبی فرمایا جا یہودی نو بلا کے لے آپا گل کر لینے نبی دا یار گیا جا کہ یہودی دا دروازہ کھڑکایا توجہ یہودی دا دروازہ کھڑکایا یہودی باہر نکلیا حضرت ابو دجانہ فرماؤندے نے یہودیا تینوں میرا نبی یاد کردا ہے تینوں میرا نبی یاد کر دے یہودی آکھے خیر ہے اسی تے انہاں نوں مندے ہی نہیں پتہ نہیں اج کی مسئلہ کیوں بلا رہے ہیں یہودی نے دروازہ کھولیا نال ٹر پیا دل دے اندر جیڑا خیال سی واللہ عالم و رسول عالم ٹر پیا جدوں سونے نبی دے سامنے آیا ہے میرے نبی پاک نے فرمایا یہودی اگر ایک کھجور میرے یار نو دے دے جنت دے اندروں میں تینوں 10 کھجوراں دے دے
کیا بات بولتا نہیں پہ ایک کھجور کنو دے دے میرے یار ابو جانا نو دے جنت دے اندروں دا کھجورا میں تیرے نالا دینا وہ یہودی سی انہیں دل دے اندر سوچیا کدو جنت آئے کدو ملے میں نو سودا منظور نہیں تے نبی دے عاشق بیٹھے سن عمر بن خطاب ورگے عثمان غنی ورگے مولا علی شیر خدا ورگے بیٹھے سن حضرت صدیق اکبر کھڑے ہو گئے حضرت صدیق پاک کھڑے ہو گیا تو جوڑ لے یا رسول اللہ میں نے گل کرن دی اجازت ہے کہ نہیں میرے نبی فرمایا گل کر حضرت صدیق اکبر کھڑے ہو گئے ہاتھ جوڑ لے عرض کی یا رسول اللہ اے جنت والیاں کھجوراں دا نہیں لیندا نہ لے جنی دیر میں بولے کے لیے گل نہیں سناونی اے جنت والیاں کھجوراں نہیں لیندا نہ لے اندے کولو پوچھو اے کھجور تواڈے یار نو دے دے تے میں اپنے باغ دے وچوں اے نو تا کھجوراں دینا اے کینو دے دے اے تواڈے یار نو دے دے تے اے جنت والیاں نہیں لیندا تے نہ لے میں اپنے باغ دے وچوں کنیاں کھجوراں سارے بولو دا کھجوراں میں اپنے باغ وچوں اینو دے دیندا تو جو ہے کہ اپنے باغ وچ میں دا کھجور دے دینا تے یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم تے جیڑیاں او جنت والیاں کھجوراں ہونیاں نے او مینوں دے دے آئے واہ ایمان اللہ سونیا ایک کھجور تواڈے یار نوں دے دے تے جیڑیاں میرے باغ والیاں نے او اے لے لوے تے جیڑا سونے جنت جے تساں اینوں دینیاں سن مینوں دے دے آئے میرے نبی نے فرمایا یہودیا کی نظریہ رکھنا ہے تینو قبول ہے کہ نہیں توجہ ہے کہ نہیں انہیں کھلے ایک دے بدلے 10 لبدیاں نے قبول ہے سودا تے ہو گیا معاملہ تے ہو گیا جس ویلے معاملہ تے ہویا ہے نبی پاک نے فرمایا اے ابو جانا جا کھجور تیری ہو گئی انہوں آکھیا 10 کھجوراں تیری ہو گئی اے صدیق دا کھجوراں جنت دے اندر تو لے لے بتے ہو گیا نبی دا یار گیا گھر بڑا خوشی خوشی کر دیا نو خوش خبری دیتی کہ نبی پاک نے کھجور لے کے دے دیتی انہوں نے ٹوکری چکی توجہ کریں ٹوکری چکی دے کھجورہ چکن واسطے گئے تے کو بیٹھی سی یہودن بول دے سی یہودن بیٹھی سی انہیں آکھیا اوے تو کی کر رہے ہیں وے کیونکہ مرد کو باہر سیدھا کام کر کے آ جائے نا انہاں موڈا مارنا اے اتریا میں کھتریا کر دے سودے پورے نہیں ہوندے تو مسیح سے 500 دے آئے انہاں سیدھا کام نہیں کرن دینا میرے نبی فرمایا جڑا رنہ دا تابعدار ہوئے گا برباد ہوئے گا الرجال قوامون علی النساء جڑے مرد نے عورتاں دے اوتے افسر نے عورت محکوم ہوندی ہے مرد حاکم ہوندا ہے تو جو ہے کہ نہیں بول سبحان اللہ ادھر تو جو میرے یا رسول اللہ حضور فرمایا کھجور تیری ہوگی او گیا کھجور چکن لگ گیا تو یہودن آکھیا چل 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 سیلوں سودا منظور نہیں اسی نہیں دینی بولو دے سے مولوی دی بریک ہوندی ختم کریے جے گل سنا دئیے جڑا سننا چاہنا تو میں ہاتھ چک کے بولو سبحان اللہ ماشاءاللہ سارے ذوق وچ بیٹھے ہوئے میں پریشان ابھی بندے تھکے بیٹھے نے ادھر یہودن کہندی نہیں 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 چل چلا جا سانو سودا منظور نہیں نبی دا یار مایوس ہو کے ٹر پیا جدو کھڑے آیا اگلا دیہڑا ہویا نبی دا یار مایوس ہے پریشان ہے نماز پڑھن آیا میرے نبی پاک نے پوچھ لے ابو تو جانا خیر ہے پریشان پھرنا ہے میرے نبی دے یار عرض کی دی یا رسول اللہ تو کھجور لے کے دیتی ہے لیکن وہ تے کھجور چکا نہیں دیتے وہ کہنے نے سادو سودا منظور نہیں میرے نبی پاک نے فرمایا اے ابو تو جانا کی کہیں دے عرض کی دی یا رسول اللہ کہیں دے ایسا تا کھجورہ نہیں لے دیا ایسا گھر والی کھجوری رکھنی ہے یہی رکھنی ہے تو نبی نے جڑا سودا ہوتا معاملہ تے کیتا سانو قبول تھا جو میرے لے کرے جی میرے نبی پاک نے بڑی سونی گل کی تھی میرے نبی پاک نے فرمائے اے ابو دو جانا رات نو سو جا یا رسول اللہ کی ہوئے گا میرے نبی نے فرمائے جس ویلے حضرت بلال اذان پڑھن گئے کھجور آپ ہی ٹر کے تو
پہ ٹر کے توڑے گھر آ جاوے گی یا رسول اللہ کھجور ٹر کے آ جاوے گی میرے نبی فرمائے جا سو جا جس ویلے حضرت بلال پاکدان پڑھوے اس ویلے کھجور ٹر کے تیرے گھرے آ جائے گی اور نبی دا یار عقیدہ پکا سی دل نے سوچی جاندہ ہے آج ویکھاں گا کھجور کیڑے قدمہ نال ٹر کے ہوندی ہے میرے نبی دا یار گھر گیا سون لگیا نیندر کتھوں آوے آج میرے گھر کھجور ٹر کے ہونی ہے میں ویکھاں گا کیڑے قدمہ نال ٹر کے ہوندی نبی دا یار سوندے نیند نہیں ہوندی ساری رات جاگدیاں گزار چھوڑی جدوں فجر دا ویلا ہویا توجہ فجر دا ویلا ہوئے حضرت بلال پاک نے اذان شروع کی تھی الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلا آلکہ وصحابکہ یا سیدی یا محمد رسول اللہ بڑے اللہ جلدی بایا کمرے دوں ویندے اذان ہو رہی ہے کھجور والے پہ ویندے ہن کیویں ٹر کے ہوندی ہے کھجور درمیان وچ دیوار بھی ہے کیویں ٹر کے آوے گی حضرت بلال پاک اذان پڑھدے گئے جس لے پہنچے شہد ان محمد رسول اللہ نبی دا یار کی ویندے کھجور ہلنے لگ پئی سجے ہلی کھبے ہلی اگے ہلی پیچھے ہلی نبی دا یار نے نعرہ تکبیر بلند کیتا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق شان مصطفیٰ مقام مصطفیٰ نبی دے یار نے نعرہ تکبیر بلند کیتا اور نعرہ رسالت بلند کیتا کھجور ہلن لگ پئی انہیں جڑا پڑھیا ٹر پئی یہودی نو پتہ لگے تو جو یہودی نو پتہ لگا کھجور پئی جاندی ہے دوڑ کے آیا کھجور نو تھپے مار دے پر او کتھوں رکے کھجور اپنی زبان حال نال جواب دیندی ہے اے یہودیا جنوں میرے نبی دا سودا منظور نہیں ہوے گا میں اندے گھر نہیں رہ سکتی جنوں میرے نبی دا سودا منظور نہیں ہوئے گا میں اندے گھر نہیں رہ سکتی کھجور ٹر دی گئی اپنی چال دینا ٹر دی جاندی جس لے کو دیوار آ گئی دیوار اپنے آپ پھٹ گئی کھجور نو رستہ دے چھڑے کھجور گزری ہے نبی پاک دا یار نظارے پہ ویندا ہے اسا سن کے کتنا تعجب پہ کرنے اور جنہ سامنے ویکھیا ہوے گا دس انہاں نبی دے یاراں دا کتنا ایمان ودیا ہوے گا نبی دا یار کی ویندا کھجور آگی دیوار پھٹ کے وچوں گزری جا کے گھر دے اندر انہیں کھڈا خود بنایا ہل کے کھڈا بنایا کھجور وچ لگ گئی گل نیڑے لگ گئی ہے تھوڑی توجہ کرے آجے گل بڑی لطفا لیجے کہ کھجور جس ویلے لگ گئی ہے صبح دا ویلا سی نبی دا یار دوڑدا مسجد اندر آیا سامنے والدوحا دے چہرے والے واللیل دیاں زلفاں والے علم نشرہ دے سینے والے وما ینطق عن الہوا دی زبان والے وما رمیت اذ رمیت ولکن اللہ رما والے ہتھاں والے وما ارسلناک الا رحمتا للعالمین والی سونی رحمت والا نبی بیٹھا وے میرے نبی پاک دے قدماں دے اندر جا کے نبی دا یار ڈگ پیا وے عرض کردا یا رسول اللہ آ گئی یا رسول اللہ بولو نا سونیا او آ گئی ہے میرے نبی فرمایا ہے ابو دو جانا کی پہ کہیں عرض کی دی سونیا او آ گئی ہے میرے نبی فرمایا پھر کہیں یا رسول اللہ وہ آ گئی ہے میرے نبی فرمایا ابو دو جانا
پیچھے مڑ کے دیکھو اوندا مالک بھی آ گیا ہے پیچھے مڑ کے دیکھو اوندا مالک بھی آ گیا ہے نبی دے یار نے پیچھے مڑ کے دیکھیا کہ ویندے نہیں یہودی بھی آئے کھلوتے یہودی دی گھر دی بھی آئی کھلوتی ہے یہودی دے بچے بھی آئے کھلوتے نے میرے نبی پاک نے مخاطب ہو کے فرمایا یہودی کیویں آیا ہے کیویں آئے عرض کردہ ہے سونیا کلمہ پڑھا میرے نبی فرمایا خیر پہلا تو مردہ نہیں سے ساڑھے سودے بھی موڑ چھٹے نہیں ہونے کیویں پیا کہنا کلمہ پڑھا انہیں بڑی سونی گل کی تھی انہیں آکھا سونیا آسمانہ تے چل تواڈی مردہ ہے جیڑا ہاتھ نہیں چکے گا انہوں چاول نہیں لبنے یا رسول اللہ آسمانہ تے چل تواڈی من دے آسمانہ تے سورج تواڈی من دے درخت تواڈے اشارے تے چل گئے لے یا رسول اللہ میں تو انسان میں تو چوکھا مننا چاہیے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کلمہ پڑھا پڑھ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد ان محمد رسول اللہ کلمہ پڑھیا مسلمان او گھر سے مسلمان جنہوں نے انج اشارے کر کے ہر شہروں چلایا ہوئے اسے نبی نے تینوں میں نو آکھیا ہوئے اپا نبی دا کلمہ پڑھنے تینوں میں نو آکھیا ہوئے اور نماز پڑھو نماز میرے اکھاں دی ٹھنڈک ہے کھجور تو حضور دے اشارے تے ٹر پوے کیا بات او بول دے صحیح ہے پتھر تو حضور دے اشارے تے بول پوے درخت تے ٹر کے حضور کو لا جاوے لیکن حضور اپنے کلمہ پڑھنے والے امتی نو آکھن اوئے نماز میری اکھاں دی ٹھنڈک ہے نماز پڑھے کر رسیت بھی سنیے تے رکڑ دے یار اپ درخت تو گئے گزرے ہو گئے آپ پتھرے تو گئے گزرے ہو گئے آگے بڑھدا سی یہ پتھر اشارے تے چل رہے تھے اسا اکھاں دے اشارے تے چل رہے پتہ لگدا ہے نبی دے امتی نے رب فرمایا اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ وارکعوا مع الراکعین کیا بات اور نماز قائم کرو زکات ادا کرو رکوع کرن والیاں نال رکوع کرو اسا نہ سنیے بڑا افسوس ہے بڑا ساتھو درخت نمبر لے گئے پھر سانو ساتھو پتھر نمبر لے گئے ساتھو قومہ نمبر لے گئے ساتھو پھیڑیے نمبر لے گئے جیرے نبی دے اشارے دے چل گئے لیکن کل جدوں قیامت دا دیہاڑا ہونا ہے اوتے سارے نبیاں نبی دے قدماں چ ہونا ہے جو تھے نبی نے کہہ چھڑیا تو ساں تے ساڈی منی نہیں سی دس کدے کول جاویں گا اج ہی نبی دے در تے جھک جا تاکہ پتہ لگ جاوے جویں نبی دا کلمہ پڑھیا سو ایویں نبی دی منی بھی ہے تو جو ہے کہ نہیں عارف کھڑی دا شعر سناواں سبحان اللہ دو ہاتھ چوک کے بول سبحان اللہ عارف کھڑی فرماوندا ہے اس دن اکڑے نکل جانی ہے تیری جس دن کہنا محمد عربی اے نئی امت میری اور جس دن کہنا محمد عربی اور تو نئی امت حسن کہنا وارث کون حسن دا
قدر نبی دا اوے اسا کی جانیے دنیا دار کمینے قدر نبی دا جان والے او سو گئے بچی مدینے اگر تواڈی اجازت ہوئے تو فکر آخرت دے والے گا لیکن شعر پڑھ کے اجازت چاہاں بولو سبحان اللہ کسی نے کوئی ناراضگی ہوئے تو معذرت چاہنے ایک کلام پڑھنے موڑی اجازت بولو سبحان اللہ کسے کیا خوب آنکھیں جڑے کہندے سی مرانگے نال تیرے جیو نامی بازیاں ہاریاں لے جیڑے ترس دے شیدی دونوں دن راتی جیو نامی ماریاں جگ سارا دیوال دیا سچیاں یاریاں دعا کرو اللہ رب العالمین چنگ لمحات دی حاضری قبول فرمائے اللہ